جدوں دن حشر دے سوال ہون گے، جدوں دن حشر دے سوال ہون گے، ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے، ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے، جدوں دن حشر دے، جدوں دن حشر دے سوال ہون گے، ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے، او جنتاں نو جاوے گی سواری آپ دی، جنتاں نو جاوے گی سواری آپ دی، اگے اگے حضرت بلال ہون گے، اگے اگے حضرت بلال ہون گے، ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے، اور اس پاس رحمت رسول ہوئے گی، اس پاس رحمت رسول ہوئے گی، جڑے پاسے فاطمہ دے لال ہون گے، جڑے پاسے فاطمہ دے لال ہون گے، ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے، جدوں دن حشر دے، جدوں
آپ ساریاں نوں پئی ہوویگی آپ ساریاں نوں پئی ہوویگی پر مصطفیٰ نوں ساڈے خیال ہونگے مصطفیٰ نوں ساڈے خیال ہونگے ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے جدوں دن حشر دے جدوں دن حشر دے سوال ہونگے ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے او سانو بخشواؤن لئی اللہ دے سامنے سانو بخشواؤن لئی اللہ دے سامنے سیدہ دے سونے سونے سیدہ دے نکے نکے بال ہونگے سیدہ دے نکے نکے بال ہونگے ہم ساڈے آمنہ دے لال ہونگے جدوں دن حشر دے جدوں دن حشر دے سوال ہونگے ہم ساڈے آمنہ دے لال ہونگے